محمد داکسی جڑا میں کو اللہ الصمد داکسی تے کو پاک محمد داکسی جڑا میں کو لا الہ الا اللہ سی تے کو محمد رسول اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عشق بازار بکانا کہنے عشق بازار بکانا کہنے وقت ڈسا کے آدھا کہنے سب کچھ یارو نیاز مل دے ناز خدا کو بھادا کہنے ایک گال اج تئی رات بچ ہے توجہ نال سماعت کرائیں ایک گال اج تئی رات بچ ہے جو کتنا لطف نماز بچ ہے حسین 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 سجدے تو سر نہیں جاتا حسین اجوی نماز بچ حسین اجوی ایک گال دا وعدہ کی نبوہ سماعت کرو چاہتا ختم کرو بات ٹائم قلیل ہے اچھا بولو سبحان اللہ سرکار مدینہ سرور قلب و سینہ امام الانبیاء نبی دا نبی حجر دا نبی شجر دا نبی باروبر دا نبی سمندر دا نبی کرندر دا نبی آواوے دا نبی فضاوے دا نبی سجے دا نبی کھپے دا نبی اوچ دا نبی ایک دا نبی انسان دا نبی حیوان دا نبی جنات دا نبی اشرات دا نبی سمندر دا نبی کلندر دا نبی شرق دا نبی غرب دا نبی شمال دا نبی جنوب دا نبی جڑا مننے نبی جڑا نہ مننے نبی اللہ پاک نے بھی گل مکئی توجہ تو طالب مطلوب ہے او طالب مطلوب ہے او احد اے احمد او اللہ اے رسول ہے او محب اے محبوب ہے او عاشق اے معشوق ہے او لا الہ الا اللہ ہے محمد رسول اللہ رات وقت بی بی آمنہ دلال صاحب کمال بی بی آمنہ دلال دا گزر ہویا ایک گھر دے بھی دروازے دنا مشکل دی آواز ہے یہ روبڑ دی آواز ہے یہ بی بی آمنہ دلال کھڑ کے پادت میرا نبی سنا کھڑ کے پوچھنا کتنے ہوئے شخصہ اتنا دردناک آواز ہے کیوں پہ رو دی اندروں کھڑتے جوان آواز دے دے او تو کون ہی پوچھن والا ہر بندہ اینے پوچھ دے پوچھ کری دے چلیا وے دے کوئی مداوہ نہیں کرتا تسا اپنا کام کرو میں اپنا کام کھڑا کرے دا میرا جرا آقا ہے بڑا ظالم ہے ایک مرد چوڑتے سے ساری رات میں پوتی رات کو پیونے جینے میں نہ پیسا میں کو کوڑے وسا دیسی جوان یہ گالی کھڑا کرے دے آدھے میری جان دے کپڑے کہنی بخار بھی نہ لے پو مہینے دی راتے قربان جوان تیرا رحمت للعالمین سونا واپس خاموشی دنال چلے ہیں کھجورہ چاہتے نے ایک پیالہ دودھا چاہتے نے چاہ کریں دے اٹھائیں گر پوچھ گئے وان کریں دے آدن و یارا کھجورہ بھی کھا گئے کھیر بھی پی گئے کمبل پا کے سو جا آدھے میں کو کھیر نہ پیناوے کھجورہ نہ کھواوے میرا جرب میرا مالک بڑا سالے میں کو سزا نہ دیواوے آپ کو فرمے دن جلے چاہو دے کو پیٹھے پٹھائے مل ونجل والدے کو اپنا مالک کیوں سزا دے سی او کمبل پاتے سن گئے قربان جاوہ رحمت اللہ العالمین تو او پو مہینے دی راتے او پو مہینے دی رات جاؤ کھڑے پیندے نبی سنا چکی کھڑے پیندے ساری رات بی بی آمنہ دلالے چکی پیٹھئے امیہ دے جاؤ پیٹھن کھڑے ایک رات پیٹھن بی رات پیٹھن تیجی رات آگئے حضرت بلال سیوی ٹھیک ٹھیک بیمار بخارن ٹھیک ٹھیک آکھن لگن وہ سویرے یارا تیرے مالک وسا کے ملسو سیدنا ابو بکر صدیق رفیق غار المزار آگے ابو بکر صدیق سے نبی سونے نے فرمایا او ابو بکر صدیق جی میرا سونا